انداز تاریخ لکھے، لیکن میں پڑھیا ہے حسین جس پاسے جاندے کوفی پیچھے ہو جاندے، حسین اینج ہوندے کہ کوفی پیچھے کوئی مقابلے چاہتے ہی نہیں۔ انہاں دی حکمت عملیے وے آج اعلان کر دیتا دور دور تیر مارو سید دے نیڑے کوئی نہ جائے گیا تے حیدر کا بیٹا کون لڑسی دورو تیر مار دے رہو۔ حسین آخر کار گھوڑا کربلا دے میدان سواری روک لئی، ایک سیدزادہ ہے چما پاسو 30,000 تیر نکل دے، ایک نشان ہے حسین سرکار دا۔ عزیزہ نے دی وقت تاریخ دیا کتابیں تفصیل لکھی ہوئی ہے، ابو الخلوق نام دا ایک مردود ہے، او دا تیر حسین دی اس جگہ سے لگا ہے جتھے میرے نبی بوسے دیتے ہیں۔ اللہ اکبر، جب سرکار دی پیشانی پہ تیر لگا جتے سجدہ کر دیا ہے، حسین نے تیر کھچیا خون رخسارا سے بہایا۔ واللہ تاریخ کے لکھا ہے کوئی بھائی ناراض نہ ہو جائے، کسی باپے دا دل نہ دکھ جائے، کسی سید نو درد نہ ہو جائے، کتاب میں لکھا ہے ایک تیر ہوندہ ہے جی ایک نوک ہوندی ہے، ایک تیر ہوندہ ہے جی 3 نوکہ ہوندی ہے، شعبہ تیر کربلا دے میدان سننا نہ ہو سنا نہ ہویا تیر میرے حسین دے اس سینے دے لگا جڑا نانے دے سینے نہ لگا۔ حسین پاک کو جدو تیر لگا تے کمر چو نکلیا، حسین فرمانے بسم اللہ علی ملت رسول اللہ۔ حسین تیر لگے تے سید قرآن پڑھے، تیر مارنا رہے ہر تیر تے تیر مار دینا، حسین ہر ضرب تے قرآن دی تلاوت کرتا ہے۔ اللہ اکبر، جدو تیر سینے تو کراس ہویا تے حسین فرما دے بسم اللہ علی ملت رسول اللہ۔ اے قرآن دی وہ آیت ہے جدو اسی کسی قبر اچ رکھیے تے مٹی پان لگا پڑھنے بسم اللہ علی ملت رسول اللہ۔ میرے حسین سینے تیر لگا فرما دے بسم اللہ علی ملت رسول اللہ۔ جس وقت حسین سرکار کو تیر لگا اور حسین سرکار گھوڑے تے رک گئے، آپ کا سر مبارک جھک گیا۔ اللہ اکبر میرے عزیزوں میرے دوستوں، دل طرح کے جملے سنو بندہ نہ چیز دے جدو سرکار نو آپ نو سید سر جھکا لیا، کوفی دلیر ہو کے نیڑے ہو گئے۔ میں تاریخ دیا کتابیں جو پڑھے کوئی تیر مار دے، کوئی نیزہ مار دے، کوئی تلوار دا زخم دے دے، میرے حسین لجپال زخمانہ چور ہو کے ہر انگ وچ تیر لگا ہوئے۔ جدو گھوڑے تو تھلے تشریف لے آن لگے تے حسین دی لجپال سواری زمین دے نیڑے ہو گئی۔ اعتذار دلال جان دے تاریخ دیا کتابیں چ لکھا ہے جدو گرے نے حسین دا اے رخسار زمین تے پہرے گرے، پھر آپ حسین پھر گرے نے مڑ اٹھن بھی کو میرے حسین سرکار گرے آئے نے یزیدی دلیر ہو گیا نے انہاں نے آدھا انعام لینا ہے، زہرا دے پتر دی لاش تے گھوڑے دوڑا۔ میرے نبی دے سینے تے سون والا حسین کربلا دی ریت تے ستا ہوئے، اتے گھوڑے دوڑ دے پہنے۔ جدو گھوڑیاں والیاں دی تسلی ہوئی، ابلک پتا دنیا دا شمر آکے حسین دے سینے تے سوار ہو لگا۔ جدو خنجر کڈیا حسین دی بہن جس جگہ تے کھڑی آئی، حسین ویکھیا بہنا کو زبان دے پھرا برداشت نہیں ہوندے، حسین زمین نو فرما دے دل دے ہاتھ رکھنا، وہ زمین نیوی ہو جا میری زینب مینوں قربان ہو دیا نہ ویکھے۔ جدو زمین امام دا حکم منیا، زمین تھوڑی جی نیوی ہوئی، زینب جس جہاں تے کھڑی آیا فرما دیا نے دا نام دل ہے زینبیہ ہے، فرما دیا نے زمین تھوڑی اچھی ہو میں آخری میرے پھرا بیٹھنا ہے۔ اللہ اکبر، بین کہندی ہے ذرا اچھی ہو میں بھرا ویکھنا، بین کہندی ہے اچھی ہو میں بھرا ویکھنا۔ برا فرمانے زمین نیوی ہو جا بہن
ایڈے حوصلے نہیں ہوتے اللہ کسی دی بہن نو دکھ نہ دے تواڈیاں سارے دیاں بہناں سلامت رہن تواڈے بھرا سلامت رہن میرے لاجپال حسین نے وہ سب تو تھلے جگہ حائر حسینی میرے پاک امام دے سینے تے جدو شمر بیٹھا فرماندے نے شمر وقت کیے انہیں آخیا جی ظہر ڈھل گئی ہے جمعہ دا دن حسین فرماندے نے ذرا پیچھے ہو جا حسین نو آخری ویلے سجدہ رہن میرے حسین نے کربلا دی تقدیرے زخمی وجود لے کے سجدہ کر کے امت نو دسیا اے امتیو نماز حسین دی نظر کتنی اہمیت دی حامل ہے تسی نہ پڑھو تے تہاڈی مرضی پر حسین نمازیاں دا مرشد نمازیاں دا پیر نمازی حسین سجدے وچ گیا ہے ادو شمر دا خنجر ادو حسین نے پڑھے سبحان ربی الاعلی شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا شمع حق روشن نہیں حق کا دیا جلتا رہا یہ دیکھ شمر دا خنجر چلتا رہا یہ دیکھ سبحان ربی الاعلی دی صدا بلند ہوندی رہی سورت فرشتیاں نے سما بن کے ویکھیا ہے زبان حال لڑ گئے سلام علی الیاسین پورا پڑھ دیا نے فرشتے پڑھ دے حسین دے غلام پڑھ دے سبحان ربی الاعلی اور جنہیں حسین پڑھے انداز وکر سجدے تو سب نے کیے تیرا نیا انداز ہے تو نے وہ سجدہ کیا جس پر مصطفیٰ کو ناز ہے فرشتے پڑھ دینے سلام علی عبادہ الذین مصطفیٰ چڑے ہویا تے سلام ہوئے اللہ اکبر میرے سارے دوست سارے حسینی محبت نال کہہ لو